ماشاءاللہ، کتنا پیارا گلاب لگا ہویا ہے۔ السلام علیکم، تے کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک باآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو۔ ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نے۔ ایہہ چھوٹے چھوٹے امرود لگے ہوئے نے۔ ماشاءاللہ، امرود دا بوٹا کتنے پیارے لگدے پئے نے۔ ماشاءاللہ، ایہہ چھوٹا جیہا بلا ہے، کتنا پیارا، کتنا خوبصورت ہے۔ اکھیں کتنیاں پیاریاں نے ایہدیاں، ویکھو نا کیہڑا کلر ہے اکھیں دا۔ تے ایہہ مانی بھائی دا بلا ہے، او مانی بھائی دی کتی ہے ٹیٹو، تے ایہہ اوندا بلا ہے سیم۔ ویکھو صبح صبح مانی بھائی آپ وی واک تے نکلیا ہوندا، نالے کتے نوں تے بلی نوں لئی پھردا ہے۔ ایہہ بیٹھی ٹیٹو تے ایہہ پھردا ہے مانی تے او سیم بیٹھا وچ نیں دے۔ ایہہ اگ بلدی پئی ہے، امی ہوری اتے چاہ رکھی بیٹھے نے تے باجی ہوری آٹا گندے پئے نے۔ السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ ہاں جی، تے اس دے نال ہی ساڈی صبح the routine شروع ہو رہی ہے۔ صبح دا ناشتہ بنا رہے نے، بچے مدرسے گئے ہوئے نے۔ بچیاں دے آندیاں نوں چلو ناشتہ تیار ہو جاسی، آندے ہی او وردی بدلسن، ناشتہ کرسن تے ناشتہ کر کے سکول چلے جاسن۔ ہاں جی۔ ہاں جی، تے امی ہوری لسی بنا رہے نے، باجی ہوری پراٹھے بنا رہے نے صبح دا ناشتہ۔ بچے مسجد گئے نے، آون والے نے، ناشتہ کر کے پھر سکول چلے جاسن۔ کسے میرے بھین بھائی ناشتہ کرنا ہووے جی، بسم اللہ، آ کے کر سکدا ہے۔ چاہ وی پکی پئی ہے، لسی بندی پئی ہے تے روٹیاں پکدیاں پئیاں نے۔ تے میں دراصل مجبوراً دانے ویچن جاندا پیا، کیونکہ قسط والیاں دا راتی فون آیا، جنہاں نے موبائل دی قسط دینی۔ تے انہاں آکھیا یار بھئی ساڈی قسط کل تک اپڑا، اس وجہ توں ہن مجبوراً دانے ویچن جاندا پیا۔ تے اللہ خیر کرسی، دانے ویچ کے تے اج انہاں دی قسط پہنچا دیں۔ جی، تے دانے میں ویچ دتے نے، بوری خالی ہوئی پئی۔ تے اتھے دانے الٹا دتے نے انہاں، 2 من دانے ہوئے نے۔ ویکھنے آں ہن کتنے پیسے بندے نے انہاں 2 مناں دے۔ قسط دا وی اپنا جگاڑ لگدا ہے یا نہیں لگدا۔ ہاں جی، تے میں دانے ویچ دتے نے، قسط تار دتی تے قسط تار کے ہن واپس آیا۔ تے واپس آیا تے اے اگوں باجی ہوری کی کردے پئے نے باجی؟ مرچاں بناندے پئے۔ مرچاں بناندے پئے نے۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ سبزی کوئی نہیں لئی ہے؟ سبزی لئی ہے تے او بنائی کوئی نہیں۔ ہاں جی۔ میں کہیا چلو شام نوں بنا لیساں۔ ویکھے نے کریلے۔ میں کہیا شام نوں بنا لیساں، دھپ کافی آ گئی ہے۔ ہاں جی۔ چلو شام نوں بنا لیساں تے مرچاں مرچاں بنا کے نال روٹی کھا لے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، روٹیاں لاندی پئی آں میں، مرچاں بنا لئیاں نے۔ ہاں، روٹیاں لاندی پئی آں۔ بچے سکولوں آون والے نے۔ میں چلو انہاں توں پہلے پہلے روٹیاں لا کے رکھ لئیے۔ کسے میرے بھین بھائی کھانی ہووے جی، بسم اللہ، آ کے کھا سکدا ہے۔ ماشاءاللہ موسم بہت پیارا بنیا ہویا ہے۔ ہاں جی، تے چھوٹا چھوٹا گھاہ ہے، اسی تھوڑا جیہا پٹی کھلوتے ہیں۔ تے باجی تے میں باہروں گھاہ پٹن وائیاں وچوں۔ تے گھاہ وی بالکل چھوٹا چھوٹا، پٹن وچ دقت ہوندی پئی، نالے دھپ بڑی تیز لگی ہے، ویکھ سکدے ہو چھوٹی چھوٹی روں ہے۔ تے وچ گھاہ وی بالکل چھوٹا چھوٹا ہے، تھوڑا جیہا اگے پٹیا ہے تے کچھ ہن پٹیا، باجی تے میں پٹدے ونے آں۔ تے اللہ کیتا میں گھاہ لے کے آ گیا واپس۔ تے اے ہن میں جھوٹیاں نوں پا دتا گھاہ۔ تے گھاہ دے وچ اے چھوٹے موٹے وسلاں ہن، میں امی ہوراں نوں کہیا، میں کہیا امی جی اے تسی باہ کے تے وچ تسلی نال چگ لو، چلو اپنے گھر کم آ جاسن۔ تے اے ویکھو اے جھوٹیاں تے اے جھوٹی چاچو مجید کی کھڑوتی ہے۔ ہاں جی، پچھلا ٹائم ہو گیا ہے تے ہن کھاون پکاون the time ہے، اس وجہ توں میں لکڑ ٹکدا پیا۔ چھوٹی جہی ڈھنگری ہے ٹاہلی دی، تے اے ٹوکا پیا تے اے پئی ہے ٹیل، ایندے اُتے رکھ کے ہن ٹوکے نال ٹکنا جو مڑ امی ہوری روٹی سالن دا کوئی کرسن۔ ہاں جی، تے اگ میں بال دتی، امی ہوری سبزی کٹدے پئے نے۔ امی جی، او کریلے پکاواں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ خالہ جی بیٹھے نے پراں نال۔ تے اے لکڑیاں اللہ کیتا تے میں ٹک دتیاں نے۔ اے ٹوکا پیا، ٹیل وی ٹٹ گئی ہے۔ تے اتنیاں اک بنیاں نے، وڈھن توں پہلے تے چنگا بھلا ڈھنگو رہا، تے وڈھن توں بعد اے بالکل ہی تھوڑیاں جیہاں لگدیاں پئیاں نے۔ پر چلو گزارا تے کرسن ای نا۔ ہاں جی، تے امی ہوری کریلے فرائی کردے پئے نے۔ اے کول ٹماٹر، مرچاں، دھانے۔ تے ایہہ پیاز پئے نیں تے ادرک پئی اے۔ ہاں جی امی جی، کتنا ٹائم لگسی ایہناں نوں فرائی ہون تے؟ 10-15 منٹ لگ جائے۔ ٹھیک ہو گیا جی۔ مڑ توں پیاز پا لیساں، مڑ توں ٹماٹر، ہریاں مرچاں بھن کے تھلے لا لیساں۔ ٹھیک۔ ہاں جی، تے کریلے فرائی ہوئے پئے نیں تے امی ہوری ایہہ بصل پا دتے نیں وچ۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ تے امی جی، کتنا ٹائم لگسی؟ تھوڑا جیہا بس، ایویں 5-10 منٹ۔ ٹھیک ہو گیا۔ میں ہن کریلے پاندی پئی آں۔ ہاں جی۔ دوآ مصالحہ مسولے پا دتے نیں، کریلے پا کے تے ایویں 2 منٹ لگنے تے لاہ لینی تھلے۔ ٹھیک۔ پھلکا بالنا اے، تندور بال کے تے روٹیاں پکا لینیاں۔ ٹھیک اے۔ ایہہ امی سالن پک گیا؟ پک گیا سالن۔ ٹھیک ہو گیا جی۔ تے ایہہ تندوری بلدی پئی اے تے ایہدے بلدے بلدے سارے لیٹ ہو جاسی۔ شام ہو گئی کافی، امی ہوری سالن پکاندے پئے نیں تے اج دا جو وی ولاگ آ اوہ میں تہاڈے بھیناں بھائیاں نال شیئر کیتا اے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔